اوے لوکو میرے آقا دے غلام حضرت ابو بکر صدیق نال نے حضرات پتھر سجیوں آندہ وے ابو بکر سجی ہو جاندے نے پتھر کھبی ہو آندہ وے ابو بکر کھبے ہو جاندے نے پتھر سامنی ہو آندہ وے ابو بکر سامنے ہو جاندے نے پتھر پچھی ہو آندہ وے ابو بکر پچھے ہو جاندے نے لوکو رب کعبہ دی قسم جننے زخمی آئے نے ابو بکر تے آئے نے میرے آقا دے جسم دے ایک زخمی نہیں آیا جننے زخمی آئے نے ابو بکر دے جسم دے آئے نے میرے آقا دے جسم دے ایک زخمی نہیں آیا حضرات ابو بکر بیوش ہو گئے ماں نے چکیا پراوہ نے چکیا حضرات کر لیا دا جدو ابو بکر نو ہوش آئی ماں کولا کے بہ گئی ماں کہنے لگی وے پترہ پانی لیا ماں آکھیا اماں پانی نہیں پینا پہلے دس میرے آقا دا کی حال ہے آکھیا پترہ روٹی لیا ماں آکھیا اماں روٹی نہیں کھانی پہلے دس میرے آقا دا کی حال ہے ماں بول کے کہنے لگی اور پترہ جدے پچھے نہیں مار پئیے ہلے بھی او دیاں گلہ پیا کرنا وے پترہ پانی لیا ماں آکھیا اماں پانی نہیں پینا روٹی نہیں کھانی پہلے دس میرے آقا دا کی حال لوکو ماں تے ماں ہوندی ہے ماما نو اپنے پترانال بڑا پیار ہوندا ہے میاں صاحب جدے اس پاسے گئے میاں صاحب قلم توڑ دیتی آپ فرماندے سکھ پتران دی سکھ پتران دی اے وہی ڈاڈی ہوندی تے کہہ گے نی لوک سیانے اے میواتے نبیاں منگے اوے پڑھ لے وچ قرآن حضرات ماں نو اپنے پتراں نال بڑا پیار ہوندا ہے ماں کہندی ہے پتر روٹی لے کے آوا آکھیا ماں روٹی نہیں کھانی آکھیا پتر ہونے حکیم آوے گا ہونے طبیب آوے گا تنو پٹیاں کرے گا پتر زخم ٹھیک ہو جان گے پتر تو ٹھیک ہو جاویں گا آکھیا ماں کسے حکیم دی لوڑ نہیں کسے طبیب دی لوڑ نہیں بلکہ میرا وجدان کہندا ابو بکر روندے ہون گے نالے کہندے ہون گے جنہیں درد دتا دے دوا میں مریض ہوا او طبیب ہوئے جنہیں درد دتا دے دوا میں مریض ہوا او طبیب ہوئے جند نکلے جند نکلے جند نکلے یار تے قدماں وچ جد نکلے حبیب قریب جند نکلے یار تے قدماں وچ جد نکلے حبیب قریب ہوئے حضرات ماں کہندی ہے میں پترا دا نا کیوں لینا میں جدے پیچھے اینی مار پئی ہے آکھے ماں چپ کر جاؤ مینوں میرے آقا کھل جان دے اما تو نہیں جان دی عشق دیا رمضان میں جاننا بابا بھلے شاہ فرما دے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا ملک مدثر دے ختم پاک دیان والے ہو سنو جملے عشق کردہ صدا اپنی مرضی دے کم
نہ راہ ویکھدا نہ کھرا ویکھدا جتھے چاہندا جھکا دے دایا عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا ویکھدا اوے لوکو حضرت ابوبکر بیمار نے بیماری دی حالت میں اٹھے نے ماں نے بات پھڑیا وے نبی پاک دی بارگاہ وچ لے آندا ہے سن کے جملے ٹھنڈ پہ جائے گی نبی پاک دی بارگاہ چ لے آندا جدوں میرے حضور نے اپنے یار ول ویکھیا میرے حضور اٹھ کے کھڑے ہو گئے میرے آقا نے انج کر کے بازو کھول لے میرے آقا دیاں اکھاں چ اتھرو آ گئے میرے حضور فرماندے نے ابو بکر سینے لگ جاؤ میرے حضور نے یار نو سینے لایا میرے حضور فرماندے نے صدیق ویکھے آئی میں تینوں آکھیا سی جیڑا ساڈے نال لا لیندا وے لوکی او دے نال انجائی کردے نے حضرت ابو بکر بول کے آندے نے سونیا نانا میرے تے دل دی مرضی ہے وے سر میرا ہووے در تیرا ہووے میرا موضوع سخن چونکہ خلیفہ اول حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ آپ دا عرس مبارک بھی نالے بائی ملک مدثر صاحب جدو کتے محفل تے نال جانا تے فرمائش بھی کرنی آج میں وہی پڑھنا جیڑی وہ منو کدی کدی کہندے سن کیا والا موضوع سنا دیو اللہ کریم نے قرآن دے اندر ارشاد فرمایا والذی جاء بالصدق اللہ فرماندہ ایک او ذات ہے جڑی صدق لے کے آئی اگے اللہ فرماندہ وَصَدَّقَ بِهِ ایک او ذات ہے جنہیں او دی تصدیق کی تھی تو جو ہے آپ حضرات محبت نہ فرماؤ سبحان اللہ میرے آقا دے کے غلام سن تے انہاں کوٹھا بنایا تے کوٹھے وچ روشن دان رکھیا تے حضور دا گزر ہویا میرے آقا فرمایا غلامہ روشن دان کالی رکھیا ہی جملہ تسی سنو گے تے تواڈے کلیجے ٹھنڈ پوے گا میرے حضور فرماندے روشن دان کیوں رکھیا ہی عرض کیتی آقا روشنی آوے گی ہوا آوے گی میرے آقا فرماندے جے تو نیت کر لیندا کہ اذان دی آواز آئے گی تے روشنی کسے ڈک لینی سی جے تو نیت کر لیندا کہ اذان دی آواز آئے گی تے روشنی تے ہوا کسے ڈک لینی سی تے اسی سارے ختمے پا کے چاہے ہاں تے حضور فرماندے نے سبحان اللہ اے لفظ زبان تو کہنے تے آسان نے لیکن پتہ ادو لگنے جدو کل قیامت والے دن تڑکڑی نل تولے جانے نے عمل پھر سبحان اللہ اتنے وزنی ہونے نے کہ بندے نے کہنا کاش میں کدی دنیا میں چوندا تے میری زبان ہوتے ہر بولے سبحان اللہ سبحان اللہ ویسے بھی اسی ختمے پا کے چاہیں تے اتھے آن دا مقصد تے آئی نا اسی کچھ نہ کچھ پڑھئے سبحان اللہ الحمدللہ ماشاءاللہ کچھ نہ کچھ کلمے کہیے تاکہ پتہ نہیں کدے منہ چ نکلیا لفظ رب قبول فرما لے اور ساڈی سارا دی بخشش ہو جاوے تے ایک دفعہ محبت نال چھل آنی چاہیے سبحان اللہ ماشاء اللہ تانوں سلامت رکھے بزرگو اللہ تانوں سلامت رکھے بزرگی دی عمر وچ اپنا ہاتھ چک کے سبحان اللہ کہیے یقین کرو راضی ہو گیا مکے سے تا راضی ہو گیا اللہ نبی پاک دا صدقہ ایسے سال مدینہ پاک دی حاضری نصیب فرمائے محبت نہ فرماؤ سبحان اللہ انشاءاللہ جیڑا موضوع میں بیان کر لگا
ਤੇ ਜਿਹੜਾ ਬਾਈ ਮਲਕ ਮੁਦੱਸਰ ਸਾਹਿਬ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦੇ ਹੁੰਦੇ ਸਨ ਤੁਸੀਂ ਵੀ ਸੁਣੋਗੇ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਸਕੂਨ ਹੋਏਗਾ, ਰਾਹਤ ਹੋਏਗੀ। ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਇੱਕ ਉਹ ਜ਼ਾਤ ਹੈ ਜਿਹੜੀ ਸਿਦਕ ਲੈ ਕੇ ਆਈ। ਜੁਮਲਿਆਂ ਤੇ ਤਵੱਜੋ ਕਰਨੀ ਹੈ, ਸ਼ੁਰੂ ਦਾ ਮੁੰਡ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਉਹ ਤਵੱਜੋ ਨਾਲ ਸੁਣੋਗੇ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਗੋਂ ਤੁਹਾਨੂੰ ਸਮਝ ਆ ਜਾਏਗਾ। ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਇੱਕ ਉਹ ਜ਼ਾਤ ਹੈ ਜਿਹੜੀ ਸਿਦਕ ਲੈ ਕੇ ਆਈ, ਇੱਕ ਉਹ ਜ਼ਾਤ ਹੈ ਜਿਹਨੇ ਤਸਦੀਕ ਕੀਤੀ। ਸਿਦਕ ਲੈ ਕੇ ਆਉਣ ਵਾਲੀ ਜ਼ਾਤ ਮੇਰੇ ਤੇ ਤੇਰੇ ਨਬੀ ਦੀ ਹੈ ਤੇ ਤਸਦੀਕ ਕਰਨ ਵਾਲੀ ਜ਼ਾਤ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਦੀ ਹੈ। ਸਿਦਕ ਲੈ ਕੇ ਆਉਣ ਵਾਲੀ ਜ਼ਾਤ ਮੇਰੇ ਤੇਰੇ ਨਬੀ ਦੀ ਹੈ, ਤਸਦੀਕ ਕਰਨ ਵਾਲੀ ਜ਼ਾਤ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਦੀ ਹੈ। ਅੱਜ ਮੈਂ ਸਿਰਫ ਲਫ਼ਜ਼ ਸਦੀਕ ਤੇ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ ਕਿ ਸਦੀਕ ਕਹਿੰਦੇ ਕਿਹਨੂੰ ਨੇ, ਸਦੀਕ ਕਹਿੰਦੇ ਕਿਹਨੂੰ ਨੇ। ਅੱਛਾ ਪਾਕ ਪਤਨ ਤੁਸੀਂ ਕਦੀ ਗਏ ਹੋ ਬਾਬਾ ਫਰੀਦ? ਆਏ ਹਾਏ। ਤੇ ਜਿਹੜੇ ਗਏ ਨੇ ਜਾਂ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਗਏ ਅੱਲਾ ਪਾਕ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਲੈ ਜਾਵੇ ਔਰ ਵਲੀਆਂ ਦੇ ਮਜ਼ਾਰ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰੋ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਰੂਹ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। ਤੇ ਮੈਂ ਫਕੀਰ ਵੀ ਉੱਥੇ ਗਿਆ ਤੇ ਉੱਥੇ ਜਦੋਂ ਜਾਈਏ ਨਾ ਤੇ ਬੰਦੇ ਸ਼ੱਕਰ ਲੈ ਕੇ ਤੇ ਖਲੋਤੇ ਹੁੰਦੇ ਨੇ ਤੇ ਜਿਹੜਾ ਨੰਗੀ ਉਹਨੂੰ ਸ਼ੱਕਰ, ਜਿਹੜਾ ਨੰਗੀ ਉਹਨੂੰ ਸ਼ੱਕਰ, ਧੱਕੇ ਨਾਲ ਹੀ ਸ਼ੱਕਰ। ਪਤਾ ਕਿਉਂ? ਬਾਬੇ ਹੋਰਾਂ ਨੂੰ ਬੜੀ ਪਸੰਦ ਸੀ ਉਹ ਸ਼ੱਕਰ, ਬਾਬੇ ਹੋਰਾਂ ਨੂੰ ਬੜੀ ਪਸੰਦ ਸੀ। ਮੈਂ ਦੱਸਣ ਲੱਗਾ ਸਦੀਕ ਕਿਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਲਫ਼ਜ਼ ਸਦੀਕ ਤੇ ਅੱਜ ਮੇਰੀ ਗੁਫ਼ਤਗੂ ਹੈ, ਸੱਚਿਆਂ ਤੇ ਗੁਫ਼ਤਗੂ ਹੈ ਕਿ ਸਦੀਕ ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਮੂੰਹ ਕੱਢ ਛੜੇ ਰੱਬ ਪੂਰਾ ਕਰ ਦੇ। ਬਾਬਾ ਫਰੀਦ ਗਲੀ ਚੋਂ ਨੰਗਣ ਤੇ ਇੱਕ ਬੰਦਾ ਤਾਜਰ ਸ਼ੱਕਰ ਲੈ ਕੇ ਰੇੜਾ ਭਰ ਕੇ ਪਿਆ ਜਾਵੇ ਤੇ ਤਾਜਰ ਨੇ ਵੇਖ ਲਿਆ ਬਾਬੇ ਵੱਲ ਤੇ ਤਾਜਰ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਕਿ ਬਾਬੇ ਨੂੰ ਸ਼ੱਕਰ ਬੜੀ ਪਸੰਦ ਏ ਤੇ ਜੇ ਬਾਬੇ ਮੈਨੂੰ ਪੁੱਛ ਲਿਆ ਵਿੱਚ ਕੀ ਆ ਤੇ ਮੈਨੂੰ ਬੋਰੀਆਂ ਖੋਲਣੀਆਂ ਪੈਣੀਆਂ ਕਿਉਂਕਿ ਬਾਬੇ ਨੂੰ ਸ਼ੱਕਰ ਬੜੀ ਪਸੰਦ ਏ। ਹੁਣ ਬਾਬਾ ਫਰੀਦ ਸਰਕਾਰ ਇਧਰੋਂ ਪੇ ਜਾਣ ਤੇ ਤਾਜਰ ਰੇੜਾ ਬੋਰੀਆਂ ਦਾ ਭਰਿਆ ਜਨਾਬ ਸ਼ੱਕਰ ਦੀ ਇਧਰੋਂ ਪਿਆਵੇ ਤੇ ਬਾਬੇ ਫਰੀਦ ਹੋਰੀ ਮੁਸਕਰਾ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਵਾਨਾ ਕੀ ਆ? ਆਂਦਾ ਜੀ ਲੂਣ। ਕੀ ਆਂਦਾ? ਲੂਣ। ਉਹ ਵੀ ਬਾਬਾ ਫਰੀਦ ਸੀ। ਫਰਮਾਇਆ ਜਾ ਫਿਰ ਲੂਣ ਹੀ ਹੋਵੇਗਾ, ਜਾ ਫਿਰ ਲੂਣ ਹੀ ਹੋਵੇਗਾ। ਇੰਨੀ ਗੱਲ ਕੀਤੀ ਪਰ ਤਾਜਰ ਸਮਝਿਆ ਨਹੀਂ। समझदा किथों आंख वाला तेरी जोबन का तमाशा देखे, दीदा एक और को क्या नजर आए वो क्या देखे। हैं ताजर नूं समझ नहीं आई, दिल दी रमज नहीं समझिया, चला गया मंडी जाके कहंदा मेरी शक्कर एक नंबर जे। लोको मेरी शक्कर एक नंबर जे, खरीद लो। लोकां आखिया बोरी खोल वखा। बोरी खोली लून दी। बोलो जे यार सुभान अल्लाह। दूसरी खोली वो भी लून दी, तीसरी खोली वो भी लून दी, सारी लून। याद आ गई बाबे की गल, नसिया फिर बाबे नूं लभ्या, बाबा जी माफ़ी दे दो, वो तो सारियां ही लून दियां हो गईयां। फरमाया अच्छा जा फिर शक्कर ही होवेगी, जा फिर शक्कर ही होवेगी। वापस आया तो सारी शक्कर बनी। ए वे छोटा सदीक। बोलो यार बोलो, मैं वड्डे सदीक की गल करनी है। अच्छा चलो एक जुमला सदीक ते होर बोल दवां। इंडिया दे अंदर एक वली होए ने, रात नूं एक रस्ते चों पे गुजरन ते ठेडा लग गया पर चीज़ नज़र नहीं आई कि चीज़ किहड़ी है जिस नाल ठेडा लगा है। ते मूँह की निकलिया? आंदे ने होरे पत्थर है, होरे पत्थर है। फिर आंदे ने होरे लोया, फिर आंदे ने नहीं होरे लकड़ी है। फिर चौथी बारी निकलिया होरे की है? होरे सवेर हुई, दिन चढ़िया, मुरीदा ने वो चीज़ फड़ी, उन्होंने लियांदा ते एक पासे लकड़ी सी, एक पासे पत्थर सी, एक पासे लोहा सी, ते जिहड़ी चौथी चीज़ सी मुरीदा ने होरे की है। बल्कि किताबा दे अंदर आया कि साइंसदाना ने इतना तजर्बा किया, डॉक्टरां ने साइंसदाना ने उन्हें भी लिख के ला दिता शीशे के उत्ते कि एक पासे पत्थर है, एक पासे लकड़ी है, एक पासे लोहा ते होरे चौथे पासे की है। ऐ जे सदीक भाई, हले मैं वड्डे सदीक की गल नहीं कर रहा, मैं तो छोटे सदीकां की गल कर रहा। वो ना फरमाओ सुभान अल्लाह। मेरे हज़ूर ने फरमाया कि मेरे यारां दा जिक्र करया करो, मेरे अबू बकर नाल जेड़ा प्यार करेगा कल क़यामत वाले दिन मोहर लग जाएगी। तो मैं मलक मुदस्सर साहब के खत्मे पाक के उत्ते सदीक अकबर का जिक्र कर रहा कि सोहने यार का जिक्र कर रहा कि या अल्लाह अपने महबूब के सोहने यार का सदका मेरे वीर की कामिल बख्शिश फरमा दे। हैं
حضرت ابو بکر صدیق دا نام اصل ہے عبداللہ. کی نام ہے؟ عبداللہ دا مطلب ہے اللہ دا بندہ. بکر ایک کنیت، لقب صدیق. بکر کہندے نے صبح صادق دی پہلی کرن نو. ابو بکر صدیق او نے جنہاں نے سب تو پہلے کلمہ پڑھیا، سب تو پہلے کلمہ پڑھیا. کیونکہ کافرانہ دور سی، باپ نے بھی کلمہ نہیں سی پڑھیا حضرت ابو قحافہ نے، تے ماں نے بھی سی پڑھیا. تے آپ حضرت ابو قحافہ حضرت ابو بکر نو انگلی نہ لاندے تے مندر وچ لے جاندے تے کہندے کہ اے بوتے اے خدا اے اینو من اے دے کے سجدہ کر. تے حضرت ابو بکر کدی سجدہ نہیں سی کردے، کلمہ ہلے نہیں پڑھیا پر سجدہ پھر بھی نہیں کردے. تے ایک دن باپ نے غصے نال پھڑیا انگلی تو لیا کے آکھیا اے تیرا خدا ہی، اے دے کول منگنا ہی روٹی منگنی تے دے کول ٹکر منگنا ہی تے دے کول پانی منگنا ہی تے دے کول. حضرت ابو بکر آندے نے اچھا جے تو میرا خدا ہے تے مینوں بھوک لگی روٹی دے، جے تو میرا خدا ہے تے مینوں پیاس لگی ہے پانی پیا، جے تو میرا خدا ہے تے میں ننگا ہاں مینوں کپڑے دے. انہیں کچھ نہ بولے. حضرت ابو بکر صدیق نے تھلو پتھر چک کے ماریا بت نو، بت ہوراں دا کان ٹوٹ گیا. باپ نو غصہ آیا، حضرت ابو بکر صدیق دے چہرے تے تھپڑ ماریا تے غصے نال انگلی تو پھڑ کے تے ماں کو لیند آکھیا کہو جیا پتر ہی خدا نو وٹا مار کے آیا تے میں کہ سجدہ کر تے سجدہ نہیں کردا. تے آپ دی ماں نے پتہ کی آکھیا جے ٹھنڈ پوے تے آکھیو سبحان اللہ. آپ دی ماں نے آکھیا قحافہ انہیں سجدہ نہیں کرنا. انہیں کہا کیوں؟ انہیں کہا تو ہون سجدہ پیا کرانا ہے، اے تے جدوں میرے پیٹ اندر سی میں بت دے کے چکن لگنی سا تے وچ آکڑ جاندا سی تے آندا سی ماں اینوں نہیں کرنا. اینو سجدہ جنہاں دی اکھاں جو اتھرو آگے اللہ توڑے اتھرو قبول کرے. سیدنا صدیق اکبر دی شان سن کے رون والے ہو، اللہ سلامت رکھے. فرمایا نے سجدہ نہیں کرنا. حضرت ابو بکر صدیق کروا میں بات ایتھے کرتا رہا تے بڑی لمبی میں جلدی بات ختم کر رہا. حضرت ابو بکر ملک شام گئے تجارت دا مال لے کے رات ستے خواب آئی. خواب وچ کی ویکھیا چاند چمکیا تے او دی روشنی میرے گھر بھی آئی ہے. حضرت ابو بکر راہب کول گئے پوچھیا میری خواب دی تعبیر کی ہے؟ انہاں کہا ایک نبی آن والا ہے، او سچا نبی ہے، او دا پہلا خلیفہ تو ہوویں گا. حضرت ابو بکر سویرے دن چڑھیا حضور دی بارگاہ چاہے آکھیا تسی اعلان نبوت کر رہے ہو، نبوت دا دعویٰ کر رہے ہو، آخری رسول حضور فرمایا آخری رسول ہے. میرے آقا فرمایا حضرت ابو بکر کہنے نے سونیا کوئی معجزہ بکھا، کوئی دلیل. میرے حضور فرماندے صدیق تیرے واسطے تو رات والی خواب ہی بڑی ہے، تیرے واسطے اور رات والی خواب ہی بڑی ہے. حضرت ابو بکر نے بھی کلمہ پڑھیا، مسلمان ہو گئے. لو جی اعلان نبوت ہو گیا. حضرت ابو بکر نے بھی کلمہ پڑھ لیا. ایک دن گزریا، 2 دن گزرے، 3 دن گزرے. حضرت ابو بکر کہندے نے سونیا اسی چھپ چھپ کے تبلیغ کرنے ہاں تے کیوں نہ اسی سرے عام جا کے پہاڑاں تے اعلان کریے کہ لوگوں سی اللہ دے آخری نبی ہاں اور آخری رسول ہاں، آؤ سانو منو. میرے حضور نے فرمایا کہ ہلے حالات ساتھ نہیں دے رہے، جے تو ساتھ دیں گے ادو کران گے. حضرت ابو بکر آندے نے سونیا نہیں چلو نہ چلیے جا کے اعلان کریے. میرے حضور نے حضرت ابو بکر نو نال لیا، پہلا کلمہ حضرت ابو بکر پڑھیا تے حضور آگے پہاڑاں دے اتے اعلان نبوت کیتی اور تبلیغ کیتی. لوگو آؤ میں آخری نبی ہاں، آکے منو منو اور میرا کلمہ پڑھ لو. آئے ہائے حضرات نے وقار توجہ کرو. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلامو، میرے مدنی کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو. حضرت آقا کریم صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر صدیق دے نال میرے حضور صفا دیاں پہاڑیاں تے آگے. میرے حضور فرماندے لوکو اگر ساری زندگی میں تواڈے نال ایمان وچ خیانت کیتی ہے، ساری زندگی تواڈے نال جھوٹ بولیا ہے، ساری زندگی تواڈے نال میں ایمان وچ خیانت کیتی ہے تے مینوں دسو. سارے لوکی اکٹھے ہو گئے کہن لگے سونیا نا نا ساری زندگی تسی سچ بولیا وے، ساری زندگی تسی ایماندار رہے ہو، ساری زندگی تسی سچ دا ساتھ دیتا ہے. میرے حضور فرماندے نے لوکو جدو ساری زندگی میں جھوٹ نہیں ماریا، ساری زندگی ایمانت وچ خیانت نہیں کیتی، اج بھی سچ بولنا وا میں اللہ دا نبی ہاں. آجو کلمہ پڑھ لو
مسلمان ہو جاؤ۔ حضرات جدو کلمے دے الفاظ میرے آقا دی زبان تے آئے لوکاں نو غصہ آ گیا، لوکاں نے پتھر پھڑ لے، کسے ہاتھ پتھر آیا انہیں پتھر ماریا، کسے ہاتھ نیزہ آیا انہیں نیزہ ماریا، کسے ہاتھ تلوار آ گئی انہیں تلوار ماری۔ اوے لوکو میرے آقا دے غلام حضرت ابو بکر صدیق نال نے حضرات پتھر سجیوں آندہ وے، ابو بکر سجی ہو جاندے نے، پتھر کھبیوں آندہ وے، ابو بکر کھبے ہو جاندے نے، پتھر سامنے آندہ وے، ابو بکر سامنے ہو جاندے نے، پتھر پچھے آندہ وے، ابو بکر پچھے ہو جاندے نے۔ لوگوں رب کعبہ دی قسم ہے جننے زخمی آئے نے ابو بکر تے آئے نے، میرے آقا دے جسم دے ایک زخمی نہیں آیا۔ جننے زخمی آئے نے ابو بکر دے جسم تے آئے نے، میرے آقا دے جسم تے ایک زخمی نہیں آیا۔ حضرات ابو بکر بیہوش ہو گئے، ماں نے چکیا، پراواں نے چکیا، حضرات کر لیا دا۔ جدو ابو بکر نو ہوش آئی ماں کول آ کے بہ گئی، ماں کہنے لگی وے پترا پانی لیا ماں، آکھیا اماں پانی نہیں پینا، پہلے دس میرے آقا دا کی حال ہے، آکھیا پترا روٹی لیا ماں، آکھیا اماں روٹی نہیں کھانی، پہلے دس میرے آقا دا کی حال ہے۔ ماں بول کے کہنے لگی او پترا جدے پچھے نہیں مار پئیے ہلے بھی او دیاں گلاں پیا کرنا وے، پترا پانی لیا ماں، آکھیا اماں پانی نہیں پینا، روٹی نہیں کھانی، پہلے دس میرے آقا دا کی حال ہے۔ لوگوں ماں تے ماں ہی ہوندی ہے، ماما نو اپنے پتراں نال بڑا پیار ہوندا ہے۔ میاں صاحب جدے اس پاسے گئے میاں صاحب قلم توڑ دیتی، آپ فرماندے سکھ پتراں دی، سکھ پتراں دی اے وئی ڈاڈی ہوندی تے کہہ گے نی لوک سیانے، اے میواتے نبیاں منگے آ، اوے پڑھ لے وچ قرآن۔ حضرات ماں نو اپنے پتراں نال بڑا پیار ہوندا ہے، ماں کہندی ہے پتر روٹی لے کے آوا، آکھیا ماں روٹی نہیں کھانی، آکھیا پتر ہنے حکیم آوے گا، ہنے طبیب آوے گا، تنو پٹیاں کرے گا، پتر زخم ٹھیک ہو جان گے، پتر تو ٹھیک ہو جاویں گا۔ آکھیا ماں کسے حکیم دی لوڑ نہیں، کسے طبیب دی لوڑ نہیں، بلکہ میرا وجدان کہندا ابو بکر روندے ہون گے، نالے کہندے ہون گے جنہیں درد دتا دے دوا، میں مریض ہوا او طبیب ہوئے، جنہیں درد دتا دے دوا، میں مریض ہوا او طبیب ہوئے، جند نکلے جند نکلے جند نکلے یار تے قدماں وچ، جد نکلے حبیب قریب، جند نکلے یار تے قدماں وچ، جد نکلے حبیب قریب ہوئے۔ حضرات ماں کہندی ہے میں پترا او دا نام کیوں لینا وے جدے پیچھے اینی مار پئی ہے، آکھے ماں چپ کر جاؤ، مینوں میرے آقا کھل جان دے، اما تو نہیں جان دی عشق دیاں رمضاں میں جان دا،
बाबा बुले शाह फरमाते इश्क करदा सदा अपनी मर्जी दे कम ना रावे खुदा ना कुरावे खुदा मलक मुदस्सर दे खत्मे पाक ते आने वाले हो सुनो जुमले इश्क करदा सदा अपनी मर्जी दे कम ना रावे खुदा ना कुरावे खुदा जिथे जांदा झुका दे आशिक दा सर ना काबा ते ना करबला वे खुदा ओए लोगो हज़रत अबू बकर बीमार ने बीमारी दी हालत में उठे ने मां ने बांध फड़िया वे नबी पाक दी बारगाह विच लियांदा है सुन के जुमले ठंड पै जाएगी नबी पाक दी बारगाह च लियांदा जदों मेरे हुजूर ने अपने यार वल वेखिया मेरे हुजूर उठ के खड़े हो गए मेरे आका ने इंज करके बाजू खोल ले मेरे आका दी अखां च अथरू आ गए मेरे हुजूर फरमांदे ने अबू बकर सीने लग जाओ मेरे हुजूर ने यार नू सीने लाया मेरे हुजूर फरमांदे ने सदीक वेखे आई मैं तेनू आखिया सी जेड़ा साडे नाल ला लैंदा वे लोकी ओदे नाल इंज ही करदे ने हजरत अबू बकर बोल के आंदे ने सोनिया ना ना मेरे ते दिल दी मर्जी है वे सर मेरा होवे दर तेरा होवे सोने मेरे तो दिल दी मर्जी है भी सर मेरा होवे दर आए हाय सोने सारी जिंदगी फकीरी विच कट छड़िए मैं हैं एवें तेन सुल्तान बाबू फरमांदे चूंद आई जूंद आई जूंद आई जूंद आई जूंद आई जे मर रहना होवे ते वांग फकीरी रहिए जे कोई मरे ओए वटे रोड़े ते यार दे पारो सहिए जे कोई सुटे ओए खुदर रूड़ी ते वांग रूड़ी दे रहिए जे कोई देवे ते गाल अल्लाह में ते जी जियो सुनो कहिए कादर दे कादर दे कादर दे हाथ डोर मेरा काबिल बाहो जिमें रखे होवे रहिए कादर दे हाथ डोरिया बाहू जिमें रखे होवे रहिए सोनिया मेरे ते दिल दी मर्जी है सर मेरा होवे दर आए दिल है वो दिल जो तेरी याद से मामूर रहा सर है वो सर जो तेरे कदमों पे कुर्बान गया है इन्हें जाना इन्हें माना न रखा गैर से काम लिल्लाहिल हम्द में दुनिया से मुसलमान गया
سونے میرے تے دل دی مرضی ہے پھر وقت گزریا اجر کی لبا میرے حضور فرماندے غلاموں ایک ویلا آنا ہے مینوں ٹھنڈے تے گرم پانی دی لوڑ پینی ہے ایک غلام دی لوڑ پینی ہے سارے صحابہ بیٹھے نے جدو حضور دے انہیں جملے سنے اٹھ کے چلے گئے وقت گزردا رہا ویلا آ گیا اللہ فرمایا سونے ہجرت کرو مکہ چھڈو اللہ مینوں مکے نال بڑا پیار ہے ایتھے تیریاں نشانیاں صفا مروہ ایتھے مقام ابراہیم ایتھے سونیا مینوں مکے نال بڑا پیار ہے حضور اللہ فرمایا سونیا دل وچ خوشی کر تے مکہ چھڈ مکے نال تنوں بڑا پیار ہے جتھے میں ٹورن لگا وہ مدینے نال مینوں بڑا پیار ہے آئے حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم چلے ہجرت کیتی حضور چلدیاں ابو بکر دے دروازے تے آئے کنڈی کھڑکائی تانوں پتہ ہے رات دا ویلا ہوئے کوئی دروازے تے آ جاوے تے دستک دوے اندروں باہر آن لگیاں ٹائم لگدا ہے کنڈی کھولن لگیاں ٹائم لگدا ہے بندہ ملدا کھاندا کہ پوچھدا کون ہے جے بندہ جانن والا ہوئے تے دروازہ کھولے گا جانن والا نہ ہوئے تے نہیں کھولے گا ٹائم لگدا ہے آندیاں باہر میرے حضور حضرت ابو بکر صدیق دے دروازے تے آئے رب کعبہ دی قسم ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے علی انج کر کے حضرت ابو بکر صدیق دے کشانہ پاک دے تے انج ہاتھ رکھے نے پیر پچھے نہیں آیا ہاتھ تھلے نہیں آیا جٹ نال دروازہ کھل گیا میرے حضور نے فرمایا صدیق ستا نہیں صدیق یار ستا نہیں اکھاں چ اتھرو آ گیا آکھیا سونیا کوئی اج دی گل ہے تسی آکھیا سی نا ایک ویلا آئے گا مینوں ٹھنڈے تے گرم پانی دی لوڑ پینی ہے تے ایک غلام دی لوڑ پینی ہے سونیا او دن تے اج دا دن میں کدی ستا ہی نہیں بوئے چ کھلو ڈیکاں کرنا سا سونیا کدو ویلا آوے گا میرا یار میرے وال آوے گا آئے ہائے کدو ویلا آوے گا میرا یار میرے وال آوے گا کون صدیق میرے حضور بیٹھے ہوئے نا صحابہ کرام بیٹھے ایک نبینہ صحابی نبی پاک دی بارگاہ چ بیٹھے ایویں ویل آیا تے کہندے نے سونیا جے تو آکھیں تے میں تیرے یار صدیق دی داڑھی نوں ہاتھ لا کے کوئی دعا نہ مانگ لا آئے ہائے جے تو آکھیں تے میں تیرے یار صدیق دی داڑھی نوں ہاتھ نہ لا کچھ مانگ نہ لواں میرے حضور مسکرا پہ میرے حضور فرماندے جا مانگ لا جو منگ نہیں آئے ہائے حضرات نیمہ کار توجہ کرو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا دیوانے ہو میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا دیوانے ہو حضرات نبینہ صحابی چلدیاں حضرت ابو بکر صدیق دے کول آئے این جا کے حضرت ابو بکر صدیق دی داڑھی نو ہاتھ لایا اکھاں وچ اتھرو آ گئے انج کر کے دعا منگی آکھیا ربا نبی تیرا یار ہے تو نبی دا یار ہے ابو بکر تیرے نبی دا یار ہے تنو یار دے یار دی داڑھی دا واسطائی اکھاں دے میرے مولا نبی تیرا یار ہے تو نبی دا یار ہے صدیق تیرے نبی دا یار ہے اللہ میں تیرے یار دی داڑھی نو ہاتھ لایا میرے مولا تنو یار دے یار دی داڑھی دا واسطائی اکھاں دے حضرات نالے روئی جاندہ وے نالے کئی جاندہ وے میرے مولا نبی تیرا یار ہے تو نبی دا یار ہے صدیق تیرے یار دا یار ہے تنو یار دے یار دی داڑھی دا واسطائی اکھاں دے اوے لوکو رب کعبہ دی قسم ہے علی دعا مکمل نہیں ہوئی رب نے اکھیاں دے دتیاں اکھاں دا نور آ گیا حضرات جدو اکھاں دا نور آیا حضرات روندا نبی پاک دی بارگاہ چ آیا آ کے قدمی ڈگیا آندا آقا اللہ نے تیرے یار صدیق دی داڑھی دا صدقہ مینوں اکھاں دے دتیاں نے میرے حضور دیاں اکھاں چوں اتھرو آ گئے میرے حضور فرماندے نے او غلاما میرے یار دی
داڑھی دا مول نہیں پایا آکھیا سونیا سمجھ نہیں آئی میرے حضور فرماندے نے او میرے یار دی داڑھی نو ہاتھ لا کے بس اپنی اکھیاں منگیاں نہیں کدی ہاتھ لا کے دعا منگدا اللہ صدیق دی داڑھی دا واسطہ پوری کائنات دے جتنے نبی نے سب نو اکھاں دے دے اللہ نے میرے صدیق دی داڑھی دی لاج رکھ لینی صدیق دی داڑھی دی لاج رکھ لینی سی تے پوری کائنات نو اکھاں عطا کر دنیا فرمایا تو اکھیاں دا مول تو داڑھی دا مول ہی نہیں پایا حضرت ابوبکر صدیق قبرستان چو گزرن مٹھی مٹھی ہوا پہ چلے داڑھی مبارک چی خلال کیتا 2 وال ڈگے قبرستان اللہ فرمایا فرشتے عذاب چک لو یا اللہ تیرا قانون بدل جائے گا قائدہ بدل جائے گا اللہ فرماندہ میں قانون ویکھاں قائدے ویکھاں سول ویکھاں یا یار دی داڑھی دے وال ویکھاں میں کی ویکھاں میں یار دی داڑھی دے وال ویکھاں یا قانون ویکھاں صحابہ جنگ تو واپس آ رہے حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بیٹی آپ دا انتظار کر رہی ہے باپ جدو بھی کم تو کار آوے یا کہ تو بارو کار آوے تو بچیاں بچے انتظار کر دینے ساڑھا بابا آوے گا حضرت عمر کہندے بیٹا تیرے بابا دا منو تے نہیں پتا لیکن پچھے عثمان پاک آ رہے ہیں انہوں نے پوچھ لے حضرت عمر چلے گئے حضرت عثمان آئے بچی نے ہاتھ جوڑے سونے میرے بابا کتھے نے حضرت عثمان فرمانے نے بیٹا منو تے نہیں پتا پیچھے علی پاک آ رہے ہیں انہوں نے پوچھ لیں حضرت عثمان بھی چلے گئے حضرت علی پاک آئے بیٹی کہنے لگی سونے میرے بابا کتھے نے حضرت علی پاک فرمانے لگے پتر پیچھے صدیق پہ آنے نے انہوں نے پوچھ لیں لو بھائی لو آخری جملے اور آخری لفظ اور تو اڈی سبحان اللہ دا پتہ لگ جانا ہے پیچھے صدیق پہ آنے نے انہوں نے پوچھ لیں لوگوں حضرت مالک بن سنان شہید ہو گئے سن آپ شہید ہو گئے جنگ دے اندر لیکن رب کعبہ دی قسم ہے جدو حضرت صدیق اکبر آئے بچی نے پوچھیا حضرت صدیق نو سونیا میرے بابا میں کتھے نے حضرت صدیق نو نہیں سی پتا کہ انہاں دے بابا شہید ہو گئے نے آپ دے منہ چ نکل آیا بیٹا تیرے بابا میرے پیچھے پہ آندے نے تیرے بابا میرے پیچھے پہ آندے نے اللہ فرمایا جبریل جی سونیا فرمایا مالک دی روح واپس لے جاؤ سنان دی روح واپس لے جاؤ سونیا تیرا قائدہ بدل جائے گا کدی زندگی چینج نہیں ہویا کہ روح نکلی واپس چھوڑ جائے فرمایا میں اپنے قانون ویکھاں اور میں اپنے قائدے ویکھاں یا یار دی زبان والا ویکھاں سبحان اللہ میں یار دی زبان والا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم کے غلام حضور کے دیوانے اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعائے اللہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شان اور آپ دے قدمہ پاکہ دا صدقہ اللہ میرے بھائی ملک مندسر دی کامل بخشی آمین اللہ دے درجات بلند فرمائے جتنے احباب بھی آج انہوں نے ختم پاک چاہے ہو اللہ سب دانا جانا اپنی بارگاہ قبول فرمائے اللہ قدم قدم تے کروڑا نیکیاں عطا فرمائے دوستو اے بڑی خوش نصیبی دی بات ہے بڑی خوش بختی دی بات ہے کہ کوئی ویر چلا جاوے اور کوئی جا کے دے واسطے دعائے خیر کرے میرے حضور نے فرمایا کہ اگر تو پتہ لگ جاوے جتھے اللہ اور اس دے محبوب دا ذکر ہوندا ہے اتنے کنیاں رحمتاں وسدیاں میرے حضور فرمایا تسی ساری زندگی اس جگہ تو ساری زندگی اس جگہ تو نہ اٹھو اتنے بیٹھے رہو میرے آقا فرمایا ایسیاں خوشبوواں اس جگہ تو آندیاں نے کہ انسان تو علاوہ ہر بندہ اس خوشبو نو سونگدا ہے صحابہ عرض کیتی سونے انسان کیوں نہیں سونگ سکتے فرمایا جے اگر انسان نو طاقت ہوے سونگن دی یا اللہ نو طاقت دے ساری زندگی اتھوں اٹھے ہی نہ ساری زندگی اٹھے ہی نہ اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعائے اللہ پاک ساڈا سارے دا پڑھنا آنا سننا اپنی بارگاہ قبول فرمائے اللہ کامل بخشش فرمائے وما